بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الرحمن الرحیم وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ۔ ناتا نال حضور دے جوڑے اپنا تے جڑا کسے بھی قیمت چ ٹوٹدا نہیں، اپنے دل دی کیاری وچ لا توحید دا بوٹا، جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں، تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے، ڈاکو چور بھی اس مکان نو لٹدا نہیں، او پاوے کلی دا نہ روے ککھ یارو، ساتھوں دار کریم دا چھٹدا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ پچھلے خطبہ جمعہ اندر اللہ دی مقرب مخلوق دا تعارف فرشتیاں دا میں تساں حضرات دے سامنے رکھیا سی۔ آج دے خطبہ جمعہ اندر اللہ دی توفیق نال تساں حضرات دے سامنے میں اللہ دیاں نشانیاں جڑیاں اللہ پاک اپنے فرشتیاں دے ذریعے ظاہر کردہ ہے، وہ تساں دے سامنے میں ذکر کرن دا ارادہ رکھنا۔ اے زمین اللہ نے بنائی ہے، 7 آسمان بنائے دے، سورج بنایا ہے، کدھرے بدل آ کے وسن لگ پیندے نے، بارش ہو جاندی ہے، کدھرے اللہ تعالیٰ نے اتنے مضبوط پہاڑ جڑے نے او پیدا کیتے نے، کتے اللہ نے ہوا چلائی ہے، کتے اللہ تعالیٰ نے بندے نو طرح طرح نعمتاں عطا کیتیاں نے۔ اس ساریاں نعمتاں انسان دے واسطے اللہ نے بنائیاں نے۔ سورج نو طلوع کیتا ہے، غروب کیتا ہے تے انسان دے فائدے واسطے، ان دے اندر بھی انسان دی صحت دا راز ہے، اور یقیناً اللہ نے کسی نو فالتو پیدا نہیں کیتا، تے انہاں ساری مخلوقات دے اتے اللہ نے انسان نو اشرف المخلوقات آکھیا ہے، اور نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل ہون والا قرآن ہے، اور قرآن پاک دی سورہ زمر دی میں آیت بلکہ آیت دا حصہ میں تساں حضرات دے سامنے تلاوت کیتا ہے۔ اس دے اندر بھی اللہ نے قیامت دا ذکر کیتا ہے، قیامت دے برپا ہونے دا ذکر کیتا ہے، اور اللہ نے جن فرشتے دی ڈیوٹی لگائی ہے نا قیامت دا دن برپا کرن تے اس دا ذکر بھی اللہ نے قرآن اندر کیتا ہے۔ اللہ نے مختلف ڈیوٹیاں لائیاں نے فرشتیاں دیاں، دعائے بے اللہ پاک سانو سارے انو حق منن دی توفیق عطا فرمائے۔ اور پھر اے ساریاں نشانیاں جڑیاں نے انہاں دا بیان کرن دا مقصد ہے کہ انسان اس دی تیاری کرے، انسان قبر دی تیاری کرے، سانو حشر دی تیاری کرنی چاہیے، اور پھر سانو معاشر دے دن دی تیاری کرنی چاہیے۔ اے اللہ دیاں نشانیاں ویکھ کے تے اللہ دا شکریہ ادا کرنا چاہیے۔
یقین جانو جے دن نہ ہوندا رات ہی پئی رہندی پھر بھی کنا بڑا نقصان سی. اگر دن چڑھیا رہندا رات نہ پیندی پھر بھی کتنا نقصان سی. لیکن سورج اپنی ترتیب نال آ رہا ہے تے جا رہا ہے, دن اپنی ترتیب نال چڑھ رہا ہے, طلوع ہو رہا ہے, غروب ہو رہا ہے, روشنی اپنی ترتیب نال آ رہی ہے, اندھیرا اپنی ترتیب نال آ رہا ہے, سویرا اپنی ترتیب نال چڑھ رہا ہے, اندھیرا اپنی ترتیب دے مطابق آ رہا ہے, اور سورج اپنی ترتیب نال, ستارے اپنی ترتیب نال چمک رہے دے, اور پھر بادل اپنی ترتیب نال جس طرح اللہ دا حکم آ رہے دے, اور پھر جڑی بارش ہے اپنی ترتیب نال اللہ دے حکم نال برس رہی ہے. یہ ساریاں ترتیباں اللہ نے, اور اللہ ہی علی کل شیء قدیر ہے. اللہ تو علاوہ کوئی نہیں جاندا کی ہو سکتا ہے, کوئی نہیں جاندا اللہ تو علاوہ کہ موسم کیسا ہوئے گا, کوئی نہیں جاندا کل دھوپ چڑھے گی یا بدل ہوئے گا, کوئی نہیں جاندا. اے اج دے تے جناب طویلہ کرن والے کرن اور جنہ مرضی زور لا لین, لیکن حقیقت نو کوئی نہیں جاندا. حقیقت نو جانن والی ذات ہے تے میرے پروردگار دی ذات ہے. میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرمائے. چند مشہور فرشتے اور اونا دیاں جڑیاں ڈیوٹیاں نے او 4 5 7 او تساں دے سامنے میں رکھنا چاہنا. پھر اونا نشانیاں وچوں جو انہاں دیاں ڈیوٹیاں نے سانو کی سبق حاصل ہوندا ہے انشاءاللہ نال نال قرآن دی ترتیب اور احادیث وچوں نال نال انشاءاللہ خطبہ جمعہ اندر یہ بھی بیان کراں گا. دعا اے اللہ عامل قرآن بھی بنائے, عامل حدیث بھی بنائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر تے نازل ہونے والا قرآن نے فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ. فرمایا کائنات دے لوگو وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ. اللہ پاک نے ایک فرشتے دی ڈیوٹی لائی ہے, جدوں سور نو پھونکے آ جانا ہے, جدوں سور پھونکے آ جائے گا, جدوں فرشتہ سور دے اندر پھونک مار دوے گا, آسماناں دے اندر جو جو چیزاں نے تے زمین دے اندر جو جو چیزاں نے سارے انسان بھی بے ہوش ہو کے زمین دے وال گر پین گے. وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَا شَاءَ اللَّهُ. تے جنوں رب بچا لوے اس تو علاوہ سارے زمین دے وال گر پین گے. فرمایا ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى. پھر جدو دوسری بار فرشتہ سور دے اندر پھونک مارے گا فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ. تے سونیا تو دیکھیں گا سارے لوگ دوسرے سور پھونکے جانتے اٹھ کے کھڑے ہو جان گے, تے لوگ ویکھن لگ جان گے. زمین اللہ دے نور دے نال چمک اٹھے گی, امال کتاب امال والی کھول دیتی جائے گی, کسے دے نال جناب بے انصافی نہیں کیتی جائے گی. میرے پیغمبر فرماندے نے لوگو گل سنو نا, جس فرشتے دی ڈیوٹی اللہ پاک نے سور نو پھونکن دے اندر لائی ہے او دا نام ہے اسرافیل. اسرافیل اللہ دا فرشتہ جدی اللہ نے قیامت برپا کرن دی ڈیوٹی لائی ہے, جدی اللہ نے مردیاں نو زندہ کرن دی ڈیوٹی لگائی ہے. اسرافیل دی اللہ دا اے بھی مقرر فرشتہ ہے, اے دی اللہ تعالیٰ نے مختلف قسم دیاں 3 ڈیوٹیاں لگائیاں نے. اسرافیل دی ڈیوٹی ہے او مردیاں نو زندہ کرے گا,
گا اللہ دے حکم نال، یعنی قیامت والے دن سور پھونکے گا۔ حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، روایت ترمذی دے اندر آندی ہے، میرے نبی فرماندے نے اوے لوکو میں کیویں بے پرواہ ہو سکنا وا، میں کیویں پلا اللہ دے عذاباں نو محمد بھول سکنا وا صلی اللہ علیہ وسلم۔ جب کہ جناب فرشتہ سور پھونکن والا آپ سور اپنے منہ دے اندر لے آئے اور پیشانی چکا کے کھڑائے اور اپنے کانوں نے لگائے نے اللہ پاک دے جناب اعلان تے پرچار وال انہیں کان لائے نے، اللہ آواز دوے میں سور نو پھونک دواں، سور دے اندر پھونک مار کے قیامت برپا کر دواں، بھلا میں محمد کی میں غافل ہو سکنا وا؟ فرشتہ سور پھونکن والا پیشانی چکا کے کھڑائے، سور ہاتھ اندر پکڑ کے منہ تے رکھ کے کھڑائے۔ میرے پیغمبر فرماندے نے او فرشتے دا نام، اس فرشتے دا نام اسرافیل ہے۔ میرے سونے اگے توجہ فرمائیے نا، میں پیغمبر علیہ السلام تے نازل ہونے والا قرآن پڑھا، فرمایا من کان عدوا للہ و ملائکتہ و رسلہ و جبریل و میکال فإن اللہ عدوا للکافرین۔ اللہ پاک نے اس آیت اندر دو فرشتیاں دا نام لیا، دو فرشتیاں دا۔ سورہ البقرہ اندر اللہ فرماندے نے جیڑا شخص، جو شخص اللہ دا، فرشتیاں دا، پیغمبراں دا، جبریل دا، میکائیل دا دشمن ہے، میرے پیغمبر تے قرآن آیا فرمایا فَإِنَّ اللَّهَ عَدُوٌّ لِلْكَافِرِينَ۔ اللہ فرماتے نے پھر کافراں دا رب بھی دشمن ہے، جیڑا میکائیل دا دشمن ہے رب دا دشمن ہے۔ تسی کہو گے دنیا تے بندیاں دے تے دشمن ہو جاندے نے، پلا فرشتیاں دے نال بندیاں دی کی دشمنی ہو سکدی ہے؟ پلا فرشتیاں دا بھی کوئی بندہ دشمن ہوندا ہے؟ اصل اندر آؤ میں تانوں گل سمجھانا چاہنا، اگر نہیں سمجھ آئی اس آیت نو میں پیغمبر دی حدیث دے رکھنا چاہنا وا۔ میرے اور تساں دے پیر و مرشد محمد صلی اللہ علیہ وسلم دے کول حدیث پاک آندی ہے، چاند یہودی آئے نے، توجہ، چاند یہودی آئے نے تے آ کے نبی پاک دے سامنے گلاں کر لگ گئے نے، کہندے نے دسو جی محمد صلی اللہ علیہ وسلم سانو دسو تسی اللہ دے نبی جے تے تسی کہندے ہو میرے اتے وحی آندی ہے، جڑا اللہ دا نبی ہوندا ہے ان دے اتے فرشتیاں دے وچوں ایک فرشتہ اتردا ہے تے جناب اللہ دا کلام لے کے آندا ہے۔ بھلا تسی دسو تواڈے اتے کیڑا فرشتہ قرآن لے کے آندا ہے؟ تسی دسو نا تواڈے اتے اللہ والوں کیڑا فرشتہ نازل ہوندا ہے؟ تے میرے پیغمبر انہاں یہودیاں نو کہندے نے گل سنو یہودیو، میرے کول اللہ دا قرآن لے کے جبریل ہوندا ہے، جبریل اللہ دا فرشتہ نوریاں دا سردار ہے۔ کہندے نے ہاں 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 اسی تے نہیں لیونا تواڈے اوتے ایمان، اسی تے کلمہ نہیں پڑھنا۔ کہندے نے کیوں؟ اس وجہ تو اسی کلمہ نہیں پڑھنا، اے جڑا جبریل ہے اے ساڈے متعلقہ جہاد تے قتال دیاں تواڈے اتے آیتاں لے کے آندا ہے، اے تواڈے اتے آیتاں جہاد دیاں لے کے آندا ہے کہ قرآن کہندا ہے جہاد کرو یہودیاں دے نال، جہاد کرو جناب، قتال کرو منافقاں دے نال۔ اسی اے کلمہ نہیں پڑھ سکدے کیونکہ جناب تواڈے اتے جبریل جہاد و قتال والا اللہ دے عذاب دیاں آیتاں ساڈے متعلقہ لے کے آندا ہے۔ اے تے ساڈا دشمن ہے، نعوذ باللہ، جبریل دشمن ہے۔ اے کہندے نے یہودی میرے پیغمبر نو سامنے آ کے اور جناب کہندے نے اگر تسی میکائیل دا نام لیندے نا تے اسی تواڈا کلمہ پڑھ لینا سی، کیونکہ باران رحمت لے کے آندا ہے میکائیل۔ ہن تواڈے تے جبریل آندا ہے، اسی اس واسطے
کلمہ نہیں پڑھنا، اللہ پاک نے فوراً قرآن نازل فرمایا کل من کانا عدوًا للجبریل، میرے پیغمبر تے قرآن آیا، فرمایا لوگو گل سنو نا، من کانا عدوًا للجبریل، جڑا جبریل دا دشمن ہے، جڑا فرشتے دا دشمن ہے، فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ بِإِذْنِ اللَّهِ، او فرشتہ ہے جڑا میرے محمد تے قرآن لے کے آیا ہے، جڑا جبریل دا دشمن ہے، رب بھی او دا دشمن ہے، رب بھی او دا دشمن ہے، عدوًا لجبریل، جڑا جبریل دا دشمن ہے۔ یہودیو گل سنو، یہودیاں دا رب بھی دشمن ہے کیونکہ جبریل دے دشمن ہے۔ گل سنو، میرے پیغمبر تے قرآن لے آن دی کندی ڈیوٹی سی، جبریل امین دی ڈیوٹی سی، جڑا دنے بھی قرآن لے کے آندا سی، جڑا رات نو بھی قرآن لے کے آندا سی، تے اس دے متعلق اللہ نے اے ہوئی آیت نازل کی تھی، من کان عدواً للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدو للکافرین۔ اللہ فرماتے نے کافران دا رب دشمن ہے کیونکہ میکائیل تے جبرائیل فرشتے نو اپنا دشمن سمجھتے ہیں۔ میرے محبوب پیغمبر لکھے سلام اے تے تین فرشتیاں دا ذکر آیا، آؤ اگے چلو جناب، اگے میں جناب چوتھے فرشتے دا ذکر کر لگا ماں۔ میرے اور تو سامنے پیرو مرشد محمد صلی اللہ علیہ وسلم فرماندے، روایت ترمذی اندر کتاب التفاسیر دے اندر آن دیئے، میرے نبی فرماندے نے فرشتیاں وچوں ایک فرشتے دا نام را دے، اے ایسا فرشتہ ہے جدی اللہ پاک نے بدلاں دے اتے ڈیوٹی لائی ہے، جڑا بادلاں نو لے کے آندا ہے تے لے کے جاندا ہے۔ اللہ پاک نے دے ہاتھ دے اندر آگ دے کوڑے پکڑائے نے، جڑا کوڑیاں دے ذریعے بدلاں نو چلاندا ہے، کدی لے کے آندا ہے کدی لے کے جاندا ہے، اور اللہ دے حکم دے مطابق جدھر رب حکم دیندا ہے، اے راحت فرشتہ جڑا وے اللہ دے بدلاں دے اتے ڈیوٹی دی لگی ہے۔ اور جناب میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آؤ تانوں ایک پہاڑاں دا فرشتہ وکھاواں۔ میرے پیغمبر دی زوجہ محترمہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے، ایک دن میں اللہ دے رسول نے پوچھیا سونے محبوبہ بھلا دسو نا احد دے دن تمہیں کچھ زیادہ دن تواڈے تے سخت آیا ہے کہ نہیں؟ احد دے میدان اندر سونیا تواڈے دندان شہید ہو گئے، سونیا ذرا دسو نا احد دے میدان نالوں زیادہ تواڈے اتے کوئی ظلم والا ہور بھی دن آیا ہے کہ نہیں؟ میرے نبی رو پہ آپ فرماندے نے عائشہ کی پوچھنی ہے تیری قوم قریش نے میرے تے بڑیاں مصیبتاں تے ظلم دے پہاڑ ڈائے سن۔ میرے نبی فرماندے نے میں احد دے علاوہ ایک دن میں کدی مرن تک نہیں بھول سکدا۔ آپ فرماندے نے او دن طائف دا دن ہے، طائف دے دن تیری قوم نے مینوں بڑا ماریا اور انہیں کچھ ظلم کیتے طائف دے اندر، میں پیغام انہاں کو لے کے گیا سا لا الہ الا اللہ۔ عائشہ میں تینوں کی دساں میرے نال زید صحابی سی، میرے نبی فرماندے نے حتیٰ کہ انہاں نے اللہ دی توحید دے پرچار تے قبول کرن دی بجائے انکار کر کے مینوں پتھر مارے۔ میرے پیغمبر فرماندے نے مینوں زخمی کر دیتا، زخمی ہویا میں محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی فرماندے نے تے زید مینوں کہن لگا سونیا محبوبہ انہاں واسطے بد دعا کیوں نہیں جے کر دیندے؟ حتیٰ کہ حدیث آندی ہے جبریل میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے آ گیا ہے، ایدہ تذکرہ تے میں بعد اندر کراں گا۔ میرے پیغمبر نو زید کہتا ہے، زید خود دیکھدا پہ اللہ دے پیغمبر دا خون نچڑ کے جناب پیاراں دے اندر گیا تے میرے پیغمبر دیاں تلیاں جوتیاں اندر پھنس گئیاں نے، تے اے جدوں منظر دکھی ویکھے ہے تے زید بول اٹھیا سونیا محبوبہ ہو جی ظالم قوم واسطے بد
بد دعا کرو نا جنہ تانوں اتنی تکلیف دیتی ہے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اچانک انج کر کے اتاں ویکھیا چہرہ سمامنا بل کیتا ہے تے میرے اوتے ایک بدلی آ گئی ہے روایت صحیح الجناب بخاری دے اندر آندی ہے میرے اوپر ایک بدلی آ گئی ہے تے او دے درمیان دے اندر میں نظر دوڑائیے تے مینوں جبریل نظر آیا ہے اس بدلی اندر جبریل آیا ہے جبریل نے آواز ماری ہے کہ مدہ سونیا محبوبہ تواڈے وال اللہ نے پہاڑاں دا فرشتہ بھیجیا ہویا ہے تواڈے وال اللہ پاک نے پہاڑاں دا فرشتہ بھیجیا ہے تے او آ کے سونیا محبوبہ تانوں پیغام دیندا پیا ہے سونیا محبوبہ تسی حکم کرو پہاڑاں دے فرشتے نو جنہ ظالم قوم نے تواڈے تے ظلم کیتا ہے انہاں دی بستی دونا پہاڑاں نو آپس اندر ٹکرا دیندا تے رضا رضا کر دیندا ہے تے میرے پیغمبر فرماندے نے او جبریل سونیا گل سننا بل ارجو ان یخرج اللہ من اصلابہم من یعبد اللہ وحدہ لا یشرک بہ شیئا او جبریل میں تے امید لگا کے بیٹھا ہویا وا کہ انہاں دیاں نسلاں وچوں اللہ تعالی سے بندے پیدا کرے گا جڑے اللہ دی خالص عبادت کرنگے میں بلا کدوں چاہنا وا کہ گرک ہو جان میں کدوں محمد چاہنا وا کہ انہاں نوں پہاڑاں دے فرشتے میں حکم دواں تے انہاں نوں تباہ و برباد کر کے رکھ دے میں تے محمد صلی اللہ علیہ وسلم نے امید لائیے انہاں دیاں نسلاں وچوں چلو اے تے کلمہ نہیں پہ پڑھ دے انہاں دیاں بیٹیاں وچوں انہاں دے پوتیاں دوتیاں وچوں انہاں دیاں نسلاں وچوں اللہ سے بندے پیدا کرے گا جڑے پڑھن گے لا الہ الا اللہ تے میرے نبی ایمنی ہرس رکھ دینے کہ فلاں بھی مسلمان ہو جائے او کدی روندا سی بہ کے یاراں دے وچ کدی رووے کلا جا جا کے گاراں دے وچ او کنا احساس امت دا سی پیر نو ساری عمراں دا رب نو مناوندا رہیا میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا لوگو اللہ نے کہ ہوا دے فرشتے دی ڈیوٹی لگائی ہے جڑا ہوا نوں کنٹرول کردا ہے اے ہوا دا فرشتہ ہے مگر چلدا کدے حکم نالے کوئی کسے نو نفع دے سکدا کوئی پیر واہ چلا سکدا کوئی پیر بدڑاں تو پانی وسا سکدا جے کو پیر جناب کوئی بابا پانی بدڑاں چوں نہیں کڑ سکدا تھیاں دے سکدا منڈے دے سکدا جے کوئی بارش نہیں نہ برسا سکدا جے کوئی اسمانہ دا سورج طلوع غروب نہیں کر سکدا تے دنیا چ کوئی بندہ کسے نو نفع نقصان بھی نہیں اللہ جاندا ہے نا پیراں نے چکر دیتے سارے پھسی جاندے نے واپی سنی سارے پھسی ہوندے نے عزت دے بھی ڈاکو تے ایمان دے بھی ڈاکو نہیں یقین تے پوچھو جڑے جاندے نے تے جدو پیسے دے کے آندے نے منہ لمکایا ہوندا ہے تے پھر کہ مولوی صاحب صحیح کہندے سو اللہ جاندا ہے ایمان دے بھی ڈاکو عزت دے بھی ڈاکو غیرت دے بھی ڈاکو تے آفرین ایسے مسلمانہ تے جڑے پھر انہاں کول جاندے میرے پیغمبر فرماندے نے ان اللہ علی کل شیء قدیر قادر کون ہے اللہ ہے مومن دا تے عقیدہ ہونا چاہیے کہ اللہ تو علاوہ رسول پاک نے فرمایا کہ جتی دا تسمہ بھی ٹوٹ جائے تو وہ بھی اللہ کو منگو جتی دا تسمہ بھی منگنا ہے تے رب کو منگنا ہے تے 2-3 کلو دا منڈا پیر کو منگنا ہے کوئی میرا بھائی ناراض نہ ہوئے عقیدہ ٹھوک بجا کے بیان کرنا ہے کوئی ہندہ ہے ناراض تے 100 بری ہو جائے ہم ممبر کا دے واسطے میں مسلح کا اصلاح واسطے میں کہ ایسے جاہل قوم نو ہٹا کے اللہ دے قرآن دے رستے تے لے آیا جائے محمد دے فرمان دے رستے تے لے آیا جائے صلی اللہ علیہ وسلم
یقین جانو قیامت والے دن ممبر بھی خلاف ہوئے گا کئیاں مولویاں دے ممبر رسول اللہ فرمایا بھی ہتھاں دے ادا بھی گواہی دین گے تے جڑے ممبر تے کھلو گے مولوی اور پیران دے کسے بیان کر دے نے ممبر نے پسانا نہیں مولویاں نو قیامت والے دن اس ممبر دے اتے کسے دا حق نہیں کہ کسے دی گل کیتی جائے حق اللہ دے قرآن دا پیغمبر دے فرمان دا اے ممبر کسے دی جاگیر نہیں کسے ایم پی اے ایم این اے کسے وزیر مشیر کونسلر چیئرمین کسے دی گل نہ گل چلنی ہے تے اللہ دے قرآن دی چلنی ہے محمد دے فرمان دی چلنی ہے صلی اللہ علیہ وسلم لیکن کی کریے عوام بھی ایسے پاسے لگی ہے تے علماء کرام بھی ایسے پاسے لگے نے اصلاح دا تے ذہن ہی نے نا اصلاح دا ذہن ہوئے تے انشاءاللہ تبدیلی آندی ہے کہ نہیں کنے گھر نے جڑے نماز پڑھ دے ہم محلے دے اندر کنے گھر نے جڑے نماز پڑھ دے نے اسی چلے ہیں اصلاح کرن جناب دوجے تیجے شہران دے اندر اصلاح انج نہیں ہوندی اصلاح بندے دے اپنے گھر تو شروع ہوندی ہے کنا کو ساڈے اندر ایمان ہے ساڈیاں تیاں نماز پڑھ دیاں نے ساڈے پتر نمازی نے یقین جانو قیامت والے دن کئیاں دے خلاف مسیتاں نے گواہی دینی ہے تے مولویاں دے خلاف ممبراں نے دینی ہے تگڑے ہو جو پھر اللہ نال جنگ اساں کیتی ہے توجہ میرے وال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک فرشتے دا نام ملک الموت ملک الموت دعا کرو اللہ پاک دے نال ٹاکرا چنگا کر دے اللہ ساڈا ملک الموت دے نال ہچے جناب موسم دے اندر اللہ پاک ملاقات کرائے روایت میں جناب پڑھاں گا بعد اندر سورہ سجدہ اندر اللہ فرماندے نے کل یتوفاکم ملک الموت الذی وکل بکم فرمایا سونےو کہہ دیجئے تواڈے اوتے موت دا اللہ نے فرشتہ مقرر کیتا ہے جڑا تواڈی روح قبض کرے گا اللہ پاک نے فرشتے دی ڈیوٹی لائیے جڑا تواڈی روح قبض کرے گا موسیٰ علیہ السلام کو آیا نا موت دا فرشتہ سیدی سے تے آکے کہندہ حضرت موسیٰ پیغمبر نو کہندہ حضرت جی میں تواڈی جان کڈن آیا ہاں تے رب دے نبی نو غصہ چڑھ گیا جلالی طبیعت سی نا موسیٰ علیہ السلام چانڈ ماری تے فرشتے دی اکھ کٹ دیتی اے بھی موجزہ ہے نبی دا موجزہ ہے کو عام تے نہ کر سکتا چانڈ ماری چپیڑ ماری تے جناب موسیٰ پیغمبر نے فرشتے دی اکھ کٹ دی تھی تو میری جان کڈن آیا تے فرشتہ گیا رب دے کول کہندا یا اللہ بڑے ڈاڈے بندے کول بھیجے آئی تے فرمایا ہونے جو کر میرے فرشتے ملک الموت لے جائے کہ جنتی جانور تے میرے موسیٰ نو کہہ دی کانڈ دے اتے ہاتھ رکھ دے تے جننے تھلے وال آنگے میں انہیں سال لمبی زندگی دے دوں گا اچھا جی آئے موسیٰ علیہ السلام کو فرشتہ ایک جنتی جانور بلب وہ لے کے آئے تے حضرت موسیٰ پیغمبر نو آ کے ملک الموت ارزاں کر دائے حضرت جی انج کرو نا تو اڈا مرن تے جی نہیں کردہ اب میں ایک جانور لے کے آیا جنتی اللہ دے حکم نال اے دی کمر تے ہاتھ رکھ دو نا اے دے نیچے جننے بال آنگے اللہ کہندے نے میں موسیٰ نبی اپنے نو نی لمبی زندگی دے دوانگا تے رب دے نبی موسیٰ پیغمبر کہن لگے ہوئے گل سن ملک الموت اونے سال زندگی گزارن تو بعد کی ہوئے گا فرمایا پھر بھی موت او موت نو پھلے پے جے کتھوں تک جانا جے لکھ کما لو کروڑ کما لو موت آئیے کپڑے ٹنگے دے ٹنگے رہ گئے نے موت آئیے بینکاں دے اندر کروڑاں دے کروڑ جمع دے جمع رہ گئے موت آئیے بینکاں اندر لکھاں دیاں ٹیریاں لگیاں رہ گئیاں نے موت آئیے اوے سونے جتیاں پئیاں دیاں پئیاں رہ گئیاں نے موت آئیے اوے سونے ٹوپیاں اونج دیاں اونجی پئیاں دیاں پئیاں رہ گئیاں نے موت آئیے اوے میرے سونے دکاناں کھلیاں دیاں کھلیاں رہ گئیاں نے موت آئیے کاروبار اونج دے اونجی رہ گئے نے موت آئیے اوے میرے سونے ویس کوٹاں ٹنگیاں دیاں ٹنگیاں رہ گئیاں فرمایا کل یتوفاکم ملک الموت الذی وکل بکم
سونےو اللہ پاک نے تواڈے اوتے ایک موت ملک الموت دی ڈیوٹی رائی ہے جڑی جناب جڑا فرشتہ اللہ دے حکم دا پابند تواڈی روح قبض کرے گا۔ روایت ہوندی ہے نسائی شریف اندر میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے نسائی دی حدیث کتاب الجنائز دے اندر آندی ہے میرے پیغمبر فرماندے نے جدو مومن بندے دی موت دا وقت آندا ہے رحمت دے فرشتے سفید ریشمی کپڑا لے کے تے دے کول آ جاندے نے اور روح نہ کہندے نے اے پاک روح جسد دے وچوں نکل جسم دے وچوں نکل جس طرح قرآن بھی کہندا یا ایتھا النفس المطمئنہ اے مطمئن روح نکلنا ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ میرے پیغمبر فرماندے نے پھر روح کستوری دی خوشبو دی طرح جسم وچوں نکلنا شروع ہو جاندی ہے۔ جد روح نکل دیے تے فرشتیاں نو بڑی روح دے اندر خوشبو آنی شروع ہو جاندی ہے۔ ہائے خوشبو کیوں نہ آوے اے 5 ٹائم دی نماز پڑھن والی روح نکل دی پئی ہے، خوشبو کیوں نہ آوے او اے تہجد پڑھن والے بندے دی روح نکل دی پئی ہے، خوشبو کیوں نہ آوے پلا جسم وچ روح نکل دیا اے چگلیاں تو بچن والی روح جاندی پئی ہے رب وال، غیبتاں تو بچن والی روح رب وال جاندی پئی ہے، زناکاری تو بچن والی روح رب وال جاندی پئی ہے۔ کیوں پلا کستوری جیسی خوشبو دی جناب آوے نہ جسم وچ روح نکل دیا اے او روح ہے جدو بندے رات نو ستے ہوندے سن تہجد اندر اللہ نو مناوندا ہوندا سی، اے او روح ہے اے او پاک روح ہے جن نے کدی کسے غریب تے ظلم نہیں کیتا، اے او پاک روح نکل دی پئی ہے جن نے کدی کسے دے اگے کوئی بھی اونچا الفاظ بول کے بد اخلاقی نہیں کی دی۔ میرے پیغمبر فرماندے نے پھر نور نکلی پھر فرشتے نو ہاتھاں دے نال ہاتھوں ہاتھ لے کے تے اسماناں وال چڑھ دے پہنے جدو پہلے اسمان تے دی روح جاندی ہے اسمان دا پہلا دروازے کھل دے نے۔ میرے پیغمبر فرماندے نے فرشتے آپس اندر کہندے نے ہائے کنی پیاری خوشبو ہے جڑی زمین والوں کسے چیز نو لے کے آندی پئی ہے۔ پھر جڑے روح نکل کڈن والے فرشتے ہوندے نے وہ سارا ماجرا بیان کر دے نے اے خوشبو عام نہیں آئی، فلاں دا بیٹا فلاں دا بیٹا فلاں دا پوتا تے فلاں ماں دا خوش نصیب بیٹا جو رب والا آیا ہے۔ میرے پیغمبر فرماندے نے پھر جناب اے دی روح نو علیین یا عرش دے نیچے اوتھے نو جناب دے ٹکانے تے رکھ دیتا جاندا ہے اور روحاں دے جڑیاں روحاں نے پہلیاں جڑیاں ساڈے تو پہلے لوگ چلے گئے نے ہن یاد رکھو حدیث پاک دے اندر آندا ہے پھر روحاں دے نال ملاقات ہوندی ہے علیین دے اندر پھر روحاں مخاطب سان والے بندے نو کر دیاں نے ہاں فلاں بندہ کیسا فلاں کیسا تے اے جان والی روح انہاں نو کہندی ہے فلاں بندہ مر گیا سی تے او کتے ویکھیو تے جہنم نو پہنچیا کھڑا ہے او تے جہنم دے اندر بدکار بندہ پہنچیا کھڑا ہے۔ میرے پیغمبر فرماندے نے پھر روح جدو نیک روحاں دے اندر شامل ہوندی ہے اس نمی روح دی اینی آن والیاں نو خوشی ہوندی ہے، پہلیاں روحاں نو اینی خوشی ہوندی ہے۔ میرے نبی فرماندے نے جی میں بندہ گھر دے وچوں باہر گیا ہوئے تے 15-20 دن بعد آئے تے اپنے اس دے اہل نو خوشی ہوندی او دے آن دے اوتے ایویں اس نال روحاں پہلیاں بندیاں نیکاں نو گیا ہویا نو علیین دے اندر اس نویں نیک بندے دے آن دی خوشی ہوندی ہے۔ میرے نبی فرماندے نے تے جدوں کوئی گندا بندہ دنیا تو جاندا ہے مومن بندے دی تے ایک کیفیت ہوندی ہے جدوں کافر نو موت آندی ہے عذاب دے فرشتے او دے کول ٹاٹ دا بچھونا لے کے آ جاندے نے اور پھر جناب اونوں کہندے نے چل اللہ دے عذاب دی طرف ظالم چل نہ ظالم اللہ دے عذاب دی طرف۔ کافر بندے دی روح مردار دی بدبو دی طرح جسم وچوں نکلنا شروع ہو جاندی ہے۔ میرے پیغمبر فرماندے نے آسماناں وال اٹھایا جاندا ہے فرشتے بھی لعنتاں پاندے نے کنی گندی بدبو آندی پئی ہے، فرشتے تعارف کرواندے نے گندے بندے دا گندا بیٹا آ گیا ہے، اے خبیث روح آ گئی ہے، اے ظالم روح آ گئی ہے تے زانی تے بدکار روح آ گئی ہے۔ میرے پیغمبر فرماندے نے پھر اینو سجین دے اندر
شامل کر دیتا جاندا ہے میرے پیغمبر آؤ اگے دو فرشتیاں دا ہور میں تانوں تعارف کروانا چاہنا روایت نسائی اندر آندی ہے میرے پیغمبر فرماندے نے ایک فرشتے دا نام منکر وے تے ایک دا نام اللہ نے نکیر رکھیا ہے روایت نسائی اندر میرے نبی فرماندے نے انہاں نوں قبر وچ سوال کرن والے فرشتے کہندے نے قبر دے اندر جنہاں نے سوال کرنا انہاں دا نام منکر تے نکیر ہے میرے محبوب پیغمبر فرما جدوں میت قبر وچ رکھی جاندی ہے تے جے نیک وے تے تاں بد وے تے تاں دوواں حالتاں دے اندر نیکو بد دے سامنے کالیاں اکھاں والے وہ دو فرشتے آ کے حاضر ہو جاندے نے اور سوال کرنے شروع کر دیندے نے دسنا تیرا اس بندے تے شخصیت دے بارے کی خیال ہے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم اے کہندا ہاں او میرے نبی نے جنہ دا میں کلمہ پڑھیا لا الہ الا اللہ اچھا دس من ربو کا منکر نکیر فرشتے کہندے نے دس من ربو کا اے کہندا گل سنو میری نماز قضا ہو رہی ہے مینوں نماز پڑھ لین دیو اے کہندا نماز پڑھ لین دیو تے فرشتے کہندے نے اللہ دے بندیا نمازاں دا وقت گیا تیرا رب کولوں اجر لین دا وقت آ گیا ہے اوے نمازاں پڑھیاں ہون گیاں تے خیال منکر نکیر دے سامنے نماز دا تاں ہی آئے گا دعا کیجیے اللہ بے نمازاں نو نمازی بڑھا دے نمازاں پڑھیاں ہون گیاں تے خیال آئے گا نا آندے نے ساڈا پیر بچا لے گا سانو کی لوڑ ہے نمازاں دی ساڈا پیر بچا لے گا اے نہیں پتا بھی پیراں آندیاں میرا رب تے چنگیاں سیکڑیاں نے لتاں اے نہیں پتا پیر نے بھی اوتھے سیدھیاں ہویا ہونا پیر بچائے گا پیر اور پیر نمازاں تو بچا لے گا اللہ جاندا ہے ساڈے پاکستان اندر 80% بندے بے نماز 80% چلو 80 نہیں کر لو تسی 55% 40% نماز پڑھ دے جے کئیاں نوں کہو نماز پڑھو تے اگوں بڑیاں گلاں سنان گے نو جی نماز پڑھاں گا ہاں پڑھ لاں گا تسی جا تو چل تے میں نماز پڑھ کے کہندے تو چل تے میں آیا تو چل تے میں آیا او قیامت دی پہلی تک نہیں آندا یقین کرو ایسی ٹھیٹھ مٹی لگی ہے ساڈی قوم نو کہ نماز نہیں پڑھنی نماز دے آکھے مولوی صاحب دعا کرو میں نمازی بن جا اللہ دیا بندیا نماز مولوی پڑھنی ہے تو پڑھنی ہے نماز تو پڑھنی ہے دعا مولوی کو کران دے ہیں دعا کرو کی دعا کریے ہٹا کٹا بندہ موجود ہے 3 من دی 2.5 من دی لاش میں تے پھر بھی نماز یقین جے 3 روٹیاں لنگ سکدیاں نے پھر جناب بندہ آن جان واسطے اپنے یار بیلیاں دے کول آ سکدا ہے اپنا کاروبار کر سکدا ہے تے اللہ فرماندے نے یا ایھا الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون فرمایا لوگو گل سنو نا یا ایھا الناس عبدوا ربکم الذی خلقکم لوگو اللہ پاک نے انساناں نو عبادت واسطے پیدا کیتا ہے چگلیاں واسطے غیبتاں کرن واسطے ساڑیاں ماواں بہناں بھی شامل نے اللہ جانتا ٹی وی ویکھن گیاں نماز نہیں پڑھن گیاں فلماں ویکھن گیاں فجر نہیں ساری رات فلماں چلنیاں نے ساری رات کنجر خانہ بے حیائی چلنی ہے تے فجر کو پڑھنی ہے انہاں تے امید ہوئے گی جڑے رات 12-1-2 بجے تک جناب گند ویکھدے رہندے نے فجر پڑھن گے تے ایسی بدبختی ہے جدوں نماز فجر دا وقت ہوندا ہے ظالم مردار طرح سو جاندے نے ساری رات جاگ دے رہن گے جدو اللہ دے پیار دا وقت آندا ہے یاد رکھو میرے سونےو نماز دی گل آئیے تے میں تانوں پابندی نال تے سختی نال کہاں گا نماز چھڈنی کوئی نہیں تے قبر وچ پھس جاؤ گے یاد رکھو منکر نکیراں نے سیکنا جڑے نماز نہیں پڑھ دے منکر نکیراں نے صحیح خبر لینی ہے قبر اندر اللہ دے حکم نال جڑے بندے نماز مسیتے نہیں آن گے مسیتے ساڑھے پینڈ دے اندر ایک بابا جی نو پورے پینڈ دا ماما ہے ساڑھا بھی عزیز ہے انہوں نے کہا نماز پڑھ کے تسی چلو تے میں انہاں پہ توڑے مگر وہ کدوں آنا ہے
اللہ جاندا اودیاں تھیاں وی بے نمازی، بیٹیاں وی بے نمازی، نواں وی بے نمازی کہہ کھپ گیا. عید دے دن بھی نہیں، عید دے دن منڈیاں نو کہہ دینا بھی تسی چلو تے میں پیچھے بکریاں دا دھیان رکھنا. تے حال ہے ساڈی قوم دا. دسو آ سمجھانا علماء دا قصور ہے. علماء سختی کرن اللہ دے دین او تربیت. اسی تربیت لینی ہے نا، اسی بھی تربیت لینی ہے تو سامعین بھی تربیت لین، سنان والا بھی ساڈی تربیت بگڑی پئی ہے. اس وجہ تو یہ ساریاں خامیاں تے سستیاں تے نرمیاں ہوئیاں نے. نماز اندر میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ نماز کھڑا ہو کے نہیں پڑھ سکتا بیٹھ کے پڑھ لوے، بیٹھ کے نہیں پڑھ سکتا لیٹ کے پڑھ لوے، لیٹ کے نہیں پڑھ سکتا اشارے نہ پڑھ لوے، مگر چھوڑے نہ. جڑا نماز چھوڑے گا او دا رب گیا، جنہیں نماز چھوڑی او دا رسول گیا، جنہیں نماز چھوڑی او دی جنت گئی، اللہ دی رحمت گئی، نمازی گیا جہنم دو. میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن بے نماز دا بندہ، بے نماز دا بڑا گندا انجام ہونا وے. او قیامت دور دی گل ہے، قبر وچ پڑیا گیا ہے. اچھا فرشتے کہندے نے میرے پہ اے تے نیک دی گل ہے. روایت نسائی اندر میرے فرماندے نے فرشتے کہندے نے او اللہ دیا بندیا سانو بھی تیرے اتے اے ہوئی امید سی کہ تو کہے گا نماز پڑھ لین دیو تے ہونے جے کرنا تو رحمان ربو کا دا جواب دے تے کہندا ربی اللہ. سبحان اللہ. میں تے اگے بھی کہنا ربی اللہ مشرک نو قبر وچ آنا کوئی نہیں. مشرکاں نو قبر وچ ربی اللہ آنا، ربی اللہ وہی کہے گا نا جنہیں رب نال وفا کیتی ہوئے گی، جنہیں قبراں دے اوتے اپنیاں جبینہ متھے ٹکائے. او بھلا ربی اللہ کہے گا کیڑے منہ نال کہے گا؟ اونوں رب نے آن دینا ہی نہیں زبان تے ربی اللہ. انشاءاللہ ربی اللہ وہ کہے گا جنہیں سجدہ 5-7 ٹائم سجدے اللہ نو کر کے منایا ہوئے گا. یقین جانو میرے نبی فرماندے نے کئی تے نمازاں پڑھ پڑھ کے تھکے ہون گے تے جہنم نو جان گے. قرآن پاک قرآن اندر اللہ فرماندے نے ویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون. فرمایا ویل نمازیاں واسطے. ویل اے ویل کوئی عظیم و شان جگہ دا نام نہیں، کوئی جنت دنیا دے گفٹ سینٹر دا نام نہیں. ویل اللہ دی جہنم دی وادی دے ایک عذاب دا نام ہے، ایک اللہ دے عظیم عذاب دا نام ہے جنہوں ویل اللہ نے کیا ہے. فرمایا ویل وے ہلاکت وے انہاں نمازیاں واسطے جڑے نماز پڑھ دے نے سستی کر کے. چھڑ دیتی کدی پڑھ لئی، کدی چھڑ دیتی کدی پڑھ لی، کوئی گل نہیں زور نال اثر پڑھ. میرے نبی فرماندے نے قیامت والے دن جہنم نو کئی نمازی جان گے، او ویل وادی اندر داخل کیتے جان گے. تے میرے پیغمبر فرماندے نے ہن آ گیا بے نمازی دا جناب اگے انجام. میرے نبی فرماندے نے ہن منکر نکیر منافق بندہ ہے، اونوں کہندے نے دس اس تیرے نبی دے بارے کی خیال ہے جدا تو کلمہ پڑھیا ہے. اے منافق کافر پھس گیا ہے، منکر نکیران دے سامنے نو جواب نہیں آندا پیا. کہندا ہاں لوکاں دی زبان وچوں سنیا اس نبی دا نام، میں لوگاں دی زبان وچوں سنیا پر مینوں حقیقت دا پتہ کوئی نہیں. یہ کہندے نے 10 من ربوں کا ما دینوں کا. کہندا لا ادری مینوں کوئی پتہ نہیں، مینوں کوئی پتہ نہیں رب کون ہے. یہ کہندے نے 10 ما دینوں کا تے کہندا لا ادری. یہ کہندے نے 10 من نبیوں کا تے کہندا مینوں کوئی پتہ نہیں. تے میرے پیغمبر فرماندے نے فرشتے منکر نکیروں دے جواب اندر کہندے نے سانو بھی ظالمہ پتا سی کہ تینوں انج دے جواب آنے نے جو کیتیا کھٹیا کمائیا اوہی دنیا تے لے کے آیا ہے. پلا زانی بدکار بے نماز نو کدوں آئے گا ربی اللہ. ہائے ہائے سوڑیو دنیا تے قبر دے اندر بھی عالم برزخ دے اندر بھی اوہی کامیاب ہوئے گا جڑا چنگی زندگی چھڑ کے گیا ہوئے گا. موت بھی چنگی
چنگی اونوں آندی ہے جدی چنگی زندگی ہوندی ہے۔ آؤ میں گل مکدی مکاواں، میرے پیغمبر فرماندے نے اچھا ہن پھر کی ہوندا ہے؟ اللہ فرماندے نے گل سنو نا، جلدی کرو جلدی کرو، او جہنم دا گندا ٹاٹ کڈو تے ظالم دے تھلے بچا دو نا، او بدبودار ٹاٹ کڈیا جاندا ہے۔ میرے نبی فرماندے نے پھر اللہ زمین نو کھلن دا حکم دے دیندا ہے۔ ہاں میں حدیث دے اندر ایک ٹکڑا چھوڑ گیا جڑا مینوں بعد دے اندر یاد آیا ہے۔ میرے نبی فرماندے نے جدوں نیک بندہ جواب دیندا ہے، اللہ لمبائی چوڑائی اندر قبر نو زمین نو 70 گز کھولن دا حکم کھلن دا حکم دے دیندے نے۔ حد نگاہ اس بندے دی نیک دی بھی قبر کھل دی ہے تے حد نگاہ گندے بندے دی بھی کھل دی ہے۔ روایت نسائی اندر ہے، میرے نبی فرماندے نے پھر اللہ پاک قبر نو زمین دیاں دیواراں نو آپس دے اندر ملن دا کٹن دا حکم دے دیندا ہے۔ اللہ دے رسول فرماندے نے قبر بندے نو نیک نو بھی کٹ دیے تے بد نو بھی کٹ دیے۔ نیک بندے نو پیار نال جویں بندہ مٹھی نہیں بھردا کسے پیار نال کٹ دیے تے بد بندے نو بھی کٹ دیے۔ میرے نبی فرماندے جدوں بد بندے نو انج کر کے قبر مل دیے، سجیاں پسڑیاں کھبے پاسے اور کھبیاں سجے پاسے چلیاں جاندیاں نے، اور میرے نبی فرماندے نے اللہ پاک نے دے اوتے سانپ مقرر کر دیتے نے۔ او سانپ اگر زمین تے ایک پھونک مارے تے پوری زمین دے اوتے سبزہ روے کوئی نہ، اینے زریلے پھڑتیلے سانپ نو قبر عذاب قبر دے اندر۔ میرے محبوب پیغمبر فرماندے نے جدو دنیا تو انجام ہویا ہے تے ہن قبر دے اندر پھسیا پیا ہے، ہن قیامت دا دن ہے۔ میرے نبی فرماندے نے تے بعض فرشتے آن گے جڑے نو قیامت والے دن اللہ دے حکم نال سور دے پھونکن تے اٹھائے جان گے۔ ہن میرے پیغمبر فرماندے نے قیامت نو بندہ اٹھے گا تے اللہ دے دربار دے اندر جائے گا، اور میرا دل کردا ہے میں پیغمبر دیاں اے حدیثاں پڑھ کے سناواں جڑیاں میں اگے سنائیاں، اور اس تو بعد ابدا تذکرہ کراں جنت دا جہنم دا، پھر میں اپنا بیان تے گفتگو ختم کر دیاں۔ وَتَرَى الْمَلَائِكَةَ عَافِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ، میرے پیغمبر فرماتے نے میرے اللہ پاک دے عرش نو فرشتیاں نے چکیا ہویا ہے، یُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ، اور اللہ دیاں حمداں پہ کر دے نے، اللہ دیاں سناواں پہ کر دے نے۔ اور یقین جانو میں تے قرآن پاک نو پڑھن تے جناب روٹین دے نال اپنا ذہن لے کے آیا سا، لیکن جمعے دا وقت ختم ہویا ہے۔ میرے نبی فرماندے نے ہن جڑے بندے جہنم دے دروازے تے پہنچے نے، جہنم دا دروغا بھی جہنم دے بوئے دے اوتے کھڑا ہے، انہاں نو پکاردا ہے، جہنم دے بوئے تے کھڑا ہو کے جہنم وال بلاندا پیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے اینی ڈراؤنی شکل میں ویکھی کوئی نہیں جنی ڈراؤنی شکل جہنم دے دروگے دیئے۔ تے ادھر کیے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ، سبحان اللہ، سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ جنت دے دربان جنت دے فرشتے نو سلامہ پہ کہندے نے، تے اللہ دے پیغمبر فرماندے نے قیامت والے دن اللہ پاک نے جدو ساریاں نو موت دینی ہے تے اللہ نے فرشتیاں نو بھی ختم کر دینا ہے، فرشتے بھی ختم ہون گے، جنوں ان سب ختم۔ پھر اللہ فرمان گے این الجبار، اور جبار کتھے نے، او متکبر کتھے نے جڑے دنیا تے تکبر کریا کردے سن، تے پھر اللہ پاک فرمان گے او کتھے نے جڑے دنیا تے ظلم کریا کردے سن، کتھے نے او ظالم، کتھے نے او جڑے دنیا تے ظلم کما کے تے اپنا جناب مال بٹوریا کردے سن، تے اللہ فرمان گے للہ واحد القہار، اج کوئی بھی نہیں، اج سارے بادشاہ مر گئے، اج سارے اندر
تکبر مٹی اندر ہو گیا ملیا میٹ اج میں ہی رب ہاں میرے تو علاوہ کوئی بادشاہ نہیں اج میرے تو علاوہ کوئی بھی مشکل کشا تے حاجت روا نہیں جے کوئی ہے وے تے آئے نا کوئی مشکل کشا تے کئی کہندے نے جناب پی اللہ دا قرآن کہندا ہے قیامت والے دن اللہ نے کئیاں نو اماماں دے ناں تے بلانا میں کئیاں نے اماماں دے ناں تے ہونا ہے نا تو انشاءاللہ اسی بھی امام ابو حنیفہ نو منن والے حنفی امام ابو حنیفہ نال چلے گئے امام شافعی نو منن والے امام شافعی نال چلے گئے امام جعفر نو منن والے امام جعفر نال چلے گئے امام صادق نو منن والے انہاں نال چلے گئے امام احمد بن حنبل من انہاں نال چلے گئے تے اسی تے مقلد ہے ہی نہیں اسی تقلید کردے ہی کوئی نہیں ساڈا ایمان ہے وے سونےو اطاعت اسی محمد رسول اللہ دی کرنے یا صلی اللہ علیہ وسلم سانو بھی کوئی پوچھے گا نا اوے سرکار تسی کدھر تے اسی اپنا امام محمد نو مننے آئے صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر محمد رسول اللہ ساڈے امام نے قیامت والے دن اللہ تے پاک پیغمبر دی قیادت اندر سارے معاہد جنت نو جان گے انشاءاللہ جنت نو جاواں گے تے محمد رسول اللہ دی قیادت دے اندر جاواں گے دعا کرو اللہ پاک جنت دیاں بہاراں نبی دے گوانڈی نصیب فرمائے اور اللہ دے نبی فرماندے پھر جنت دے اندر ایک آواز آوے گی اے تے فرشتیاں دی گل ہے نا اوتھے اللہ آپ آواز مارے گا اوے جنتیو میں تہاڈا رب اج آپ تواڈے نال ڈائریکٹ گل کردا پیا ہاں اج ڈائریکٹ اللہ دی آواز آ رہی ہے تے سونےو جنوں رب دی آواز سننی ہے نمازاں 5 پڑھے پہنچو کہ گل اوتھے ہی ہے کیوں شاہ جی نمازاں قبر چ بچت ہوے گی نمازاں حشر نو کامیابی ہوئے گی نمازاں 5 پڑھنیاں نے انشاءاللہ ہون نمازی رہنا میں بے نمازی کوئی نہ جاوے تے میرے نبی فرماندے نے جڑا بندہ چاہندا ہے مینوں جنت ملے فرشتیاں دیاں سلاماں ملن او بندہ نمازاں دے نال تہجد بھی شروع کرے اشراق بھی کرے لیکن صحابہ پہلا 5 تے پڑھے او پہلا 5 تے پڑھے نا آپ فرماندے نے نمازی بندے نو اللہ نور دے ممبراں تے کھڑا کرے گا سبحان اللہ نور دے ممبراں تے میرے نبی فرماندے نے اللہ پاک نور دے ممبر جڑے نے اللہ نے نبیاں نو دینے نے تے جڑا بے نمازی ہوئے گا فرعون دے نال ہوئے گا کہاں جناب جڑے رب دے دشمن نے انہاں دے نال کھڑا کیتا جائے گا بین العبد و بین الکفر ترک الصلاۃ مسلماناں دے کافراں دے درمیان فرق نماز دا ہے تے میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ وضو کردا ہے اللہ دے فرشتے دے واسطے رحمت دی دعا کردے نے تے جڑا اپنا بھائی کسے دے نال کوئی نفع دیندا ہے کسے دے نال نیکی کردا ہے اللہ دے فرشتے چاند نے جنہاں دی ڈیوٹی لگی ہے جڑے اللہ کولوں دعا کردے نے اللہ دے درجے ودا دے انہیں تیرے بندے نال اپنے ویر نال نیکی کیتی ہے تے سارے بھرا نیکی کرن دا ذہن بنائیے ایک دوسرے دے کام آن دا ذہن بنائیے یقین جانو کئی ساڈے بھرا ساڈا ذہن 24 گھنٹے ہوندا ٹھگی کتھے لانی ہے تے کتھے نو پسانا ہے آ تے ساڈا پھر دسو نماز کی کہن کیاں پھر کہ دعا قبول نہیں ہوندی بھی کرتوت نہیں اپنی ویکھنی بھی دعا کنج قبول ہوے ساڈا 24 گھنٹے ذہن ہی ہوندا کوئی فراڈ لا لئیے کسے نو پسا لئیے کسے نو جھوٹ مار کے دا بیڑا گرک کر دئیے نا میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ کسے دی عزت خراب کردا ہے فرشتے بد دعاواں دیندے نے گل فرشتیاں دی ہے نا حدیث سنو فرشتے بد دعا کردے نے جڑا بندہ کسے نو نقصان پہنچاندا ہے فرشتے دعا کردے نے یا اللہ جویں اینے اے نال کیتی ہے تم ہی اے نال کر دے جڑا بندہ کسے دے نال اور اللہ دے رسول نے فرمایا نا تسی کسے واسطے برکت ہدایت دی دعا کرو اللہ تانوں ہدایت دے دے گا ان اللہ علی کل شیء قدیر تے میرے اللہ فرماندے نے کئی دنیا دے اندر ایسے بھی میں مقرر فرشتے جڑے تانوں نظر نہیں ہوندے انہاں دی ڈیوٹی بھی میں رب نے لائی ہے پیغام نبی نے دتا ہے اللہ دے رسول فرماندے نے اے بندے نو غیب دے اندر درجے بلند ہون دیاں دعاواں دیندے نے بعض نیکیاں دا بندے نو پتہ بھی نہیں ہوندا تے او دے درجے بلند ہو جاندے نے تے فرشتے نے میرے پیغمبر فرماندے نے جدوں کوئی نیکی دی مجلس
ہوندی ہے تے فرشتے اس مجلس نو گھیر لیندے نے، گھیرا پا لیندے نے تے اللہ کو التجا کردے نے، یا اللہ تیرے ذکر دی مجلس یہ نہ سارے انو معاف کر دے۔ دوسرے فرشتے کہندے نے آمین یا رب العالمین، اللہ انہوں نے معاف کر دے۔ تے جتھے گندیاں محفلاں ہوندیاں نے اوتھے فرشتے دیاں دعاواں لگدیاں نے۔ اج ڈرامے تے فلماں تے کنجر خانے، یاد رکھو جتھے تسی انساناں دا نقصان پہنچاندے ہو، اللہ دے قرآن نے کہا ہے جڑا بندہ برائی تے بے حیائی نو پھیلاندا دے قیامت والے دن اپنا ٹکانہ جہنم سمجھ لوے۔ او میرے سونے دوجی مخلوق ہے جڑی میرے تیرے واسطے دعاواں کر دیو فرشتے نے، تے جن فرشتیاں دیاں دعاواں لینیاں نے اج تو بعد فلماں نہیں ویکھنیاں، ڈرامے نہیں ویکھنے، بے حیائیاں نہیں ویکھنیاں۔ تے میرے نبی فرماندے نے فرشتے انہوں بھی دعا دیندے نے جڑا بندہ دنیا دے اندر حقوق العباد دا خیال کردا ہے۔ حقوق العباد وچ امی ابو بھی نے، بھیڑاں بھرا بھی نے، چاچے بھی نے۔ یقین جانو میرے نبی فرماندے نے جے ابو فوت ہو گیا تے ابو دی جگہ تو چاچے نو سمجھ، باپ فوت ہو گیا تے باپ دی جگہ تے چاچو نو سمجھ، تائے نو سمجھ، تے جے تائے نو عزت نہیں مل سکدی تے تینوں بھی نہیں مل سکدی۔ من زہا کا بعد بامراد پہ یقین جانو کھاڑے کران دی بربادی انج لت گئی ہے۔ وڈیاں دا ادب بھی کوئی نہیں، وڈیاں دا احترام ہی کوئی نہیں۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ بندیاں نال چنگا سلوک کردا ہے، حقوق العباد دا خیال کردا ہے، فرشتے ہاتھ جڑے نے بندے دے دنیا دے ویکھ کے تے اللہ کول دعا کردے نے 100 ہاتھ رسا سرے تے گنڈ۔ جڑا بندہ دنیا اندر درود نہیں پڑھدا فرشتے بد دعا کردے نے، درود پڑھن والے نو دعا دیندے نے۔ اللہ دے نبی تے درود پڑھنا چاہیے کہ نہیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتے درود جنہ پڑھو نہیں درجے بلند۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ ایک بار درود پڑھے 10 نیکیاں ملدیاں نے، 10 گناہ معاف ہوندے نے تے 10 درجے بلند ہوندے نے۔ مگر درود پڑھنا کیڑا ہے؟ پڑھنا کیڑا ہے دسو؟ نہیں میرے بھراؤ میں تو بلانا نہیں، میں آپ ہی بول پینا۔ مور جی دے اتے مکے مدینے والی لگی ہے، مور جی دے تے یا مولویاں نے فیصلہ آباد چوں لوائیے بابے سردار کو نہیں درود پڑھنا۔ یقین جانو کئی بیت اللہ شاہ اپنا مسجد نبی اندر جا کے تے پاکستانی درود پڑھتے ہیں، پھر انہوں نے جدو ڈانگ پھر دی نا پھر پتہ لگتا ہے۔ یاد رکھو اللہ دے پیغمبر دی زبان وچوں جڑا درود نکلیا ہے اوہی درود مکے والا ہے، مدینے والا ہے، اوہی درود پوری انسانیت ہے۔ کوئی درود دنیا دا کڑیا نہیں چلے گا۔ درود او پڑھو گے جڑا اللہ دے رسول دی زبان وچوں نکلیا تے تاں ہی فرشتیاں دی دعاواں لبڑیاں۔ کیڑا ہے؟ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ہن میں تانوں ایک دو درود گناواں تے جمعہ مکاواں۔ ایک دوسرا درود بھی ثابت ہے اللہم صلی علی محمد، ایک تیسرا درود بھی ثابت ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد، ایک جناب ایک تیسرا تے چوتھا درود بھی ثابت ہے۔ میرے نبی فرماندے نے صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم، ایوی درود ہے 10 درجے بلند، 10 نیکیاں عطا، 10 گناہ معاف تے فرشتیاں دیاں وادو دعاواں تے لامتیو بندہ ہے۔ ہاں ہاں جڑا بندہ درود بناوٹی پڑھدا ہے فرشتے انہوں دعاواں دیندے نے۔ فرشتے دعاواں دین گے یا فرشتیاں نوں پتہ بھی فیصلہ آباد جو بنے ہیں تے تاں انہوں دعا دینی ہے۔ سونے جمعے دا تے وقت ختم ہو گیا ہے، لیکن میں ایک دو حدیثاں بیان کرنا چاہتا سا، لیکن پھر اگلے جمعے سے ہی اللہ کو دعا ہے اللہ سانو ایتھے ہی عمل دی توفیق عطا فرمائے، اللہ قرآن و سنت دا پابند بنائے، اللہ فرشتیاں دیاں دعاواں لین دی توفیق عطا فرمائے، قرآن اور حدیث دا سانو متبع سنت بنا دے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔